لیا ایہناں نے۔ اوہ مان ڈوگر صاحب آ۔ مان ڈوگر صاحب۔ مان ڈوگر صاحب، آئیو تسیں باہر۔ مچھی ہوری ہے نیں بھائی، کوئی وڈی جنج ہووے، کوئی سپیشل پروگرام ہووے، جتھے مرضی ہووے، بھائی ہوری پہنچدے آ۔ ایداں ایداں شاپر نھیری چ نئیں اڈدا۔ ایدھر پروگرام چل رہیا، بھائی ہوری مصالحہ مصولحہ لا رہے آ فل بھار دے نال۔ تسیں بھائی جیہڑے بھرا دا دل کر رہیا نا تکے تکے کھان دا، ایتھے پنڈ آئیو۔ کیہڑا پنڈ آ بھائی، دسیو ذرا۔ لو بھائی، اج نا انشاءاللہ باربیکیو دا انتظام ہیگا گھر وچ آ، سارا سسٹم نا گھر جا کے لگے گا۔ اسیں اپنا گوشت تے مصالحہ بناؤن واسطے آ ملک صاحب۔ ہاں جی، ٹھیک ہے۔ انشاءاللہ۔ انشاءاللہ نظام تہانوں دکھاواں گے، پروگرام بنے گا، لائیو باربیکیو چلے گا۔ آہ دیکھو جی، ایہہ بھٹھی اوتھے جائے گی۔ ہاں بھائی، مصالحہ مصولحہ لا گیا، دیکھو جی، سیخاں مصالحہ لا کے رکھیاں فل بھار دے نال۔ A few moments later. لو بھائی، آہ بھائی نوں تسیں جاندے ہونے آ، جیہڑا بھائی ایتھے باربیکیو دی دکان آ پنڈ چ۔ اسیں ایہنوں گھر لے آندا، منتاں ترلا کر کے، یار چلو گھر آ ای نظام کردے آں۔ ایدھر سسٹم تیار ہو رہیا وا۔ آ گیا پتیلا گوشت دا وی۔ ملک صاحب دوڑ لوائی آ اسیں۔ ہاں جی، انشاءاللہ جی، مزہ آئے گا پورا۔ ڈاکٹر صاحب دی وی، ڈاکٹر صاحب تے دند تیز کر رہے آ کھان واسطے۔ ہیں ڈاکٹر صاحب، ڈھڈ نوں تیل مار لؤ، دند نوں کر لؤ تیز۔ چلو، مچھی ہوری اسی۔ مچھی ہوری ارے آؤ ذرا، مچھی ہوری شرماندے بڑے آ۔ آ بھائی ساڈے مچھی ہونی، مچھی ہوری آؤ جی۔ بھائی۔ ارے آؤ مچھی ہوری، باہر آؤ، کی ہو گیا؟ اپنے بندے آ۔ بیان شیان کرو نا۔ مچھی ہوری ہے نیں بھائی، کوئی وڈی جنج ہووے، کوئی سپیشل پروگرام ہووے، جتھے مرضی ہووے، بھائی ہوری پہنچدے آ۔ ایداں ایداں شاپر نھیری چ نئیں اڈدا، ایداں جاندے آ۔ کیوں مچھی؟ صحیح گل اے۔ صحیح گل اے۔ مچھی ارے آؤ، گل تے سنو ذرا۔ مچھی یار لاگے ہو۔ ارے آؤ مچھی بھائی۔ تسیں مینوں ایہہ دسو، اج تسیں پروگرام تے گئے آ، اج کنے پیسے لٹے آ؟ اج 10,000۔ 10,000 روپیہ؟ کیا بس، ساڈے نالوں توں چنگا، 10,000 دیہاڑی پا لئی اے، ہیں؟ بھائی مچھی دل دا بڑا چنگا وا، حالانکہ میں کہیا سی یار مینوں وی نال لے جائیں اج، آپاں مل کے اج جنج لٹاں گے۔ ایہہ چپ کر کے چلا گیا تاکہ میں ای نہ لٹ لواں سارے۔ ہن مینوں کہندا یار آپاں ادھے ادھے کر لینے آں۔ کیوں مچھی؟ صحیح گل۔ صحیح گل اے۔ ہاں جی۔ بھائی آپاں نے ادھے نئیں کرنے آ کیونکہ اوہدی محنت ہیگی آ۔ باقی اج انشاءاللہ نا مچھی نوں تکے کھوانے آں تے نالے آپ وی کھانے آں۔ تے ایدھر پروگرام چل رہیا، بھائی ہوری مصالحہ مصولحہ لا رہے آ فل بھار دے نال۔ اگے تہانوں وکھایا ای آ، تے مصالحہ اوہی لگ رہیا مصالحہ۔ مزید کہندے ایہناں نوں ذرا نا ہتھ ہتھ پھیر لئیے۔ کیوں بھائی، مزہ آئے گا؟ بالکل، انشاءاللہ جی۔ لو بھائی، پکھا پُکھا وی چھڈیا ایہناں نے۔ اوہ مان ڈوگر صاحب آ۔ مان ڈوگر صاحب۔ مان ڈوگر صاحب، آئیو تسیں باہر۔ کہندے رہن دیو، اسیں نئیں کھاندے کچھ وی۔ لو بھاجی، ٹائم دراصل نا واہوا لیٹ ہو گیا نا، بازار بند ہو جاندا پنڈاں دے وچ۔ اسیں کہیا گھر نظام چلدے، ویکھو مچھی ویکھو، کرسیاں دا نظام کر رہیا فل بھار دے نال۔ بھائی، کنا کو ٹائم ہو گیا ڈاکٹر صاحب؟ ٹائم جی، ایہہ دیکھو۔ 11:30 تقریباً ہو گئے آ بھائی، لیٹ پروگرام نا اس کر کے۔ مچھی پیا یار توں وی، ہیں؟ گلی ہو گئی کل نا؟ تریڑ پئی۔ تریڑ پئی۔ پرنا مار لو نا۔ ٹھیک اے یار، کوئی نئیں۔ آہ گلی اے سنو۔ آہ کرسیاں گلیاں ہو گئیاں یار تریڑ دے نال۔ مچھی بہہ جا یار، آ جا۔ آ جا۔ ایہہ ادھے ادھے کرنے آ آپاں نے پیسے۔ ٹھیک۔ ٹھیک اے نا؟ اوکے کر۔ اوکے۔ بھائی نالے کوئی نا کوئی وڈا پروگرام ہووے نا، تہانوں مچھی the number دے داں گے تھلے کمنٹس دے وچ، تسیں نا نمبر تے رابطہ کر کے مچھی نوں بلا لینا، ٹھیک اے؟ پر دیہاڑی پینی چاہیدی اے۔ کیوں مچھی؟ صحیح گل اے۔ نمبر کر دینا۔ میں دیہاڑی پیندا، لٹ لیندے نیں ٹٹی سڑک تے کھلو کے۔ اچھا جی، ایہہ وی کڈھ لیندے آ۔ کچے دے ڈاکو۔ کچا، اچھا جی، کچے دا ڈاکو آ۔ کہندا میرا رشتے دار آ کچے دا ڈاکو۔ ہے مچھی؟ مچھی شرماندی اے۔ چل کوئی نئیں مچھی۔ F16 نوں وی بلا نا باہر۔ آہو، F16 دے آؤ۔ F16، امان ڈوگر، امان ڈوگر ارے آ۔ اوہ بھائی ہوری شرماندے آ، کہندے نئیں بھائی اسیں نئیں آنا ولاگ دے وچ۔ نئیں مچھی ایہہ بھائی نظام پورا کرے گا، ہیں۔ ایدھر بھائی تکے تکے لگ رہے آ۔ بھائی ہوراں دے نا ہتھ چ ٹیسٹ ہیگا، اس کر کے نا کل تکے کھادے سی، تسیں ویکھی ہونی ویڈیو کل والی۔ تکے کھادے، مزہ آیا۔ میں کہیا یار کیوں بھائی دے ہتھ دے فیر اج کھانے آں۔ کیوں ڈاکٹر صاحب، مزہ آیا تہانوں کل فیر؟ مزہ آیا جی کل، اس لئی تے بھائی ہوراں نوں ایتھے بلا لیا۔ ہاں جی۔ بھائی دا یار بہت شکریہ، بہت مہربانی یار بھائی۔ مچھی کتھے چلا یار توں؟ دھواں پے رہیا۔ او دھواں ساڈے وی تے پے نئیں تے، ارے آ بہہ ایتھے۔ دھواں۔ باہر دھواں پے رہیا۔ ہاں۔ لو بھائی، سیخاں ہو گئیاں ریڈی، تھوڑا ای کم رہ گیا ویکھو۔ کیوں ڈاکٹر صاحب، تھوڑا ای رہ گیا؟ تھوڑا ای رہ گیا۔ ہاں جی مچھی، تھوڑا ای رہ گیا؟ ہاں جی۔ تھوڑا ای رہ گیا جی کم، تھوڑا ای رہ گیا۔ ایہہ لے اک ویڈیو بنائی۔ ہاں، بن لو کریے۔ ہاں جی بھائی، کم رہ گیا تھوڑا ای۔ کوئی نئیں گل، خیر اے، بھکھ کوئی نئیں اے۔ اے لو بھائی، ایہہ سیخاں رکھیاں جا رہیاں جی فل پاور دے نال، ہیں۔ ایدھر مان ڈوگر آ۔ آہ ساڈی مچھی کتھے گئی؟ مچھی اوہ پئی، مچھی لاہ لے۔ مچھی لاہ یار، کی ہو گیا؟ لو بھائی، جھل وج رہیا فل پاور نال، ہلکی ہلکی خوشبو آ رہی اے، نال مزہ وی آ رہیا، سرور وی آ رہیا اے۔ تے اس توں بعد گھیو وی بھائی نے اتے رکھ دتا جی کولیاں تے۔ سیخاں لگ رہیاں وا فل پاور دے نال۔ بھائی دے ہتھ وچ ٹیسٹ آ، ہور رولا کوئی نئیں اے۔ لو بھائی، دھواں شواں وی اڈ رہیا فل پاور دے نال، انجوائے ہو رہیا جی۔ ملک صاحب، بوتل شوتل منگائی آ کہ بس؟ بوتل۔ بوتل۔ چلو بھائی، بوتل رہن دیو فیر، ہیں۔ پانی ایتھے تتا کر لینے آں، ٹھیک آ؟ ٹینکی دا پانی ہیگا نا؟ واہ، اوکے کرو۔ نئیں نئیں، رہن دے یار، کوئی نئیں، رہن دے۔ او نئیں، رہن دے یار، مان ڈوگر، بس ایتھے ای اپنا گزارا کر لینا، اللہ خیر کرے۔ آہ ویر دی خوشبو ای۔ چاہ پی لاں گے۔ لو بھاجی، چاہ پی لاں گے، ہیں۔ تسی بھاجی جیہڑے بھرا دا دل کر رہیا نا تکے تکے کھان دا، ایتھے پنڈ آئیو۔ کیہڑا پنڈ آ بھاجی، دسیو ذرا۔ سوہاوی شہر۔ سوہاوی شہر۔ تے اوتھے ٹائم نال آؤ، تہانوں اک اک بوٹی دے داں گے۔ اینا کر سکدے فری۔ ٹائم تسی آپ ای ویکھ لیو، ادھر تہانوں رستے چور چور نہ ٹکر جان، ٹھیک اے؟ کچے ڈاکو تہاڈے کول ای نیں۔ آہ ڈاکو بلکہ ہے، کوئی رولا نئیں اے۔ چکے دے ڈاکو اے۔ کچے دے، کچے دے۔ نئیں، ایہہ چکے دے آ۔ پیسے چکے دے ڈاکو۔ ٹھیک اے بھائی، باقی کھا کے تہانوں دکھانے آں۔ ولاگ دے نال رہیو، نال نال لائک we ماریا کرو، چینل سبسکرائب وی کریا کرو، اتے چڑھ کے ٹھڈے شڈے ماریا کرو جو دل کرے۔ ٹھیک اے جی۔ میں کجھ نئیں ہیگا کول۔ میں تے کسے بندے نوں رجھاؤن جی کرے پراں رج جان۔ مٹھا دھواں۔ کئیاں دا دل ترساندا اے دھواں۔ آہ ترسدے ہوئے نیں گھر۔ بھلا گلی چ لاندے پھر رہے۔ لو بھائی، ماشاءاللہ بڑا مزہ آ رہیا۔ تے ٹرے مک گئی اے، اندر بھیجی سی۔ تے باقی آہ بھائی دا بہت شکریہ بھائی، بڑی مہربانی۔ لیاؤ۔ باقی انجوائے کر رہے آں۔ پر بس سیخ تے کھان دا اپنا ای مزہ اے۔ اک گل ہور، ویڈیو دا کردے اینڈ، چینل نوں سبسکرائب، لائک، شیئر ضرور کر دیو۔ کل ملاں گے اگلے ولاگ چ، ٹھیک اے جی۔ اللہ حافظ۔